سامنا دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جن نے جان بوجھ کے اپنی زندگی دے اندر ایک روزہ چھڈیا، 2 نہیں 3 نہیں 5 نہیں 10 نہیں، کئی گنتی کرتے رہندے نے، کوئی نہیں خیر صلی اللہ میں 10 تے رکھے نے 20 تے رکھے، فرمایا جن نے ایک روزہ چھڈیا رمضان دا، ذرا توجہ فرمانا سکے بند روایت، آمینہ دلال نے فرمایا جان بوجھ کے روزہ چھڈیا، فرمایا ساری زندگی لگاتار روزے رکھدا رہے، ایک روزے دا حق ادا نہیں کر سکتا، ایک روزے دی قضائی نہیں دے سکتا۔ آؤ نہ سنے ویرو پیارے دوستوں، ماہ رمضان آیا رحمتاں لے کے، آؤ معافی منگیے بوہے رب دے بہ کے، ہو کے تے ہم نالے ترلے لے کے، رحیمی تے کریمی دا واسطہ دے کے، شیطان بے ایمان نالوں تعلق نو توڑیے، رب تے رسول نال رشتے نو جوڑیے، گانے تے فلماں چھڑ کے پڑھیے قرآن نو، پڑھ کے نمازاں راضی کریے رب رحمان نو، معافی مل گئی جے تینوں رب رحمان تو، روک نہیں جے کوئی سکدا جنت جان تو۔ دعا کرو اللہ ساڑھے رمضان دے روزے اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کہ ڈائریکٹ اسی باب الریان دے وچوں جنت دے اندر داخل ہو جائیے۔ اللہ قیامت والے دن ساڑھے واسطے ریان دے دروازے کھول دینا۔